بابا جی آندے نے اور پنڈاں دیاں دیاں اللہ کرم کماوے ہوندا سی بن ہر کوئی عزت رکھاوے تی کمواری اکھی سرما جا پاوے رڑک داسی سارے ٹبر تائیں سانگ دا پھر دا وڈا ویر بیچارا وڈا پرا کر وچ سانگ دا پھر دا وڈا ویر بیچارا پین میری خورے ہون کی کرے گی کارا باپ الگ فکر مند سہارا لڑکی جوان شاک نہیں بیوی نو چڑکے تینو شرم نائی اور کارا کے پیو اور بیوی نو چڑکے تینو شرم نائی اے تینوں لب گئی کی تھو سورم سلائی تو آلہ کے اندر میری عزت گوائی شرم ناوے تیرے تائیں سن لو تیان دنال مولانا زبیر حیدر صاحبی تشریف لائے میرے شیخ الیاس مدنی صاحبی تشریف لائے حضرت صاحب اج کوڑیاں گلاں بھی سن لو نا اے میں نو پتہ ہے نا کوڑیاں گلاں سنایا پیسے نہیں مل دے اے میں نو پتہ ہے کوڑیاں گلاں دے نال نعرے نہیں وجدے حضرت صاحب میرے سونے اللہ نو پتہ ہے نا میرے اللہ نو پتہ ہے کہ میں کتھوں بول رہے ہوں میرے سونے اللہ نو اے بھی پتہ ہے نا ایسا ٹائم میں سوچنا کی پیام میرے سونے اللہ نو اے بھی پتہ ہے نا حضرت جی سن لو تیان نال آپ دے پتران تے اوے نوجوانوں اللہ دے نام دا واسطہ جی اپنے موبائلاں والے دھیان کر لو کتے قیامت والے دن انہاں موبائلاں دی پروں کتے قابو نہ آ جانا حضرت جی مدینہ شہر اوے نوجوانوں اوے تسی کوئی نوکھے تے نوجوان نہیں جم پینا اوے کدی لپیاں لا کے نا او چوک مل کے کھڑا ہو جانے کدی موچے پان پا کے نا کدی اور عمل کے کھڑا ہو جانے اور تیرے تو پہلا